بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نے مردانو عورتاں تے حاکم بنایا، عورتاں تے حاکم۔ ہن بیبیاں جے جلوس کڈن لگ پین اور ہولی ہولی بیڑا غرق ہوندا پیا، قوم دیاں بیٹیاں نو مغربی تہذیب دیاں دل دادا اس بات تے آمادہ کر رہی نے، اور پاکستان دے اندر بھی ایسا فتنہ کھڑا کرن دی کوشش کیتی جا رہی۔ تو سا دیکھیا نے پچھلے دنوں کہ سرے بازار جلوس کڈ کے نوجوان لڑکیاں انہاں بینر لکھوائے نے، کتبے ہاتھ چ پھڑے نے، انہاں آکھیا جسم ساڈا تے مرضی بھی ساڈی، اسی جو مرضی کریے کوئی پوچھن والن۔ اور او دا نتیجہ کل میں ایک ویڈیو کلپ سنے، نوجوان لڑکی تے باپ نو قتل کر دیتا ہے۔ باپ دا قصور کی ہے، جرم کی تھانے دے اندر اس بچی نے جڑا بیان دیتا ہے، انہیں آکھیا، تفتیشی افسر نے پوچھا بھی کیوں باپ نو قتل کیتے، وجہ انہیں آکھیا مینوں یار نو نہیں سی ملن دیندا۔ اس قوم دے نال جو ظلم ہو رہا کیتا جا رہا، دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ مغربی تہذیب نو غالب کرن دی کوشش کیتی جا رہی، لیکن غالب اسلام ہی رہ گا، انشاءاللہ غالب اسلام رہ گا۔ پروانیوں قرآن دیو، اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء، اللہ ذوالجلال نے مردانو عورتاں تے حاکم بنایا۔ حاکم دیاں ذمہ داریاں بھی کئی نے، میں آئندہ کسے خطبہ جمعہ چ انشاءاللہ بیان کراں گا۔ مرد چونکہ حاکم ہے، مرد دی ذمہ داری ہے اپنے گھر دے اندر اپنی بیوی نہ انصاف کرے، اچھا سلوک کرے، اپنی اولاد دے درمیان اچھا سلوک کرے۔ اگر خدا نخواستہ آپس دے اندر تلخی ہو گئی ہے، اللہ فرماندے نے وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا فَبَعْثُوا حَكَمًا مِّنْ أَهْلِهِ وَحَكَمًا مِّنْ أَهْلِهَا إِنْ يُرِيدَا إِصْلَاحًا يُوَفِّقِ اللَّهُ بَيْنَهُمَا إِنَّ اللَّهَ كَانَ عَلِيمًا خَبِيرًا۔ اللہ ذوالجلال فرماندے نے گھر وچ اگر اختلاف ہو جائے، اور شیطان جڑا ہے نا، شیطان سب تو زیادہ خوشی محسوس کرتا ہے جدوں دو میاں بیوی آپس لڑتے ہیں۔ خوشی تے بھرا نو لڑا کے بھی ہے، مولوی خطیب امام مقتدیاں نو لڑا کے بھی ہے، یارا سجنا بیلیاں نو بھی آپس لڑا کے بڑی خوشی محسوس کرتا ہے۔ پانی تے شیطان اپنا تخت لگاندا ہے، تے رات نو جدو آندے نا رپورٹ دین واسطے وہ شتونگڑے تے آ کے دس دے نے، سنا بھائی اپنی رپورٹ دے۔ انہیں آکھیا جی بڑا بڑا میں کام کر کے آیا، کی؟ انہیں آکھیا جی میں مولوی نو تے او دے مقتدی نو لڑا آیا۔ انہیں کام تے خیر چنگا کیتے۔ دوسرا آ گیا، سنا بھائی اپنی رپورٹ۔ انہیں آکھیا جی میں دو سجنا نو بڑے گوڑے سن تے غلط فہمیاں ایسیاں پیدا کیتیاں نے، کئی مہربان ہوندے نے نا، او دی سنی تے او دے تک، او دی سنی تے چار بنا کے او دے تک، اور کئیاں نو صلح اونجی نہیں وارا کھاندی۔ انہیں میں دو ساتھیاں نو لڑایا، انہیں بڑا اچھا کیتے۔ میں جی پیو پتر نو لڑایا، بڑا اچھا۔ بھائیاں نو لڑایا، جی بڑا اچھا۔ ایک آیا، انہیں سرکار میں بڑا وڈا کام کر آیا، کی؟ انہیں میں خاون تے بیوی دوہاں جیاں نو لڑایا، تے شیطان اپنے تخت تو اٹھ کے نا تے انہوں سینے نہ لا لیندا۔ واہ بچیا کام تے توں کیتا،
اصل کام تے تو کیتا، باقیاں دا بھی چلو ہے ہوے، پر 100% نمبر تے تو حاصل کیتے نے۔ میاں بیوی دے درمیان اختلاف پیدا کرنا، سائڈ دے بندے دوواں جیاں دی صلح کران لگے نے تے صلح ہی کرانی چاہیے۔ کئی ایسے کیس بھی سامنے آئے، غرض اپنی غرض ایسے کیس بھی ہے نے سامنے آئے نے کہ خاوند بیوی آپس جھگڑا ہو گیا، اختلاف ہو گیا، درمیان چ ایک بندہ تیسرا پیا، میں تو اڈی صلح کرا دینا، صلح ہون لگی ہے، کہہ کو آ کے بیوی نو طلاق دعا دیتی ہے تے آپ نے کہا وہ دینا کر لیا۔ اینو آندے نے باندر صلح کران والا، اونوں طلاق دعا دیتی ہے، طلاق دعا کے تے آپ وہ دن عدت دن بعد نکاح کر لیا۔ انج دی صلح نہ ہوئے بھی اپنے ٹھڈ تے ہاتھ پھیرن والا ہوئے، اگلے دا وس دا رستہ گھر اجاڑ کے تے اپنا گھر الگ آباد کرن دی کوشش کرے۔ ایمانداری نال، دیانتداری نال انہاں دوواں جیاں دے درمیان صلح کروا دینی چاہیے۔ توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن۔ توحید چینل